بلا تخیر بلا تمہید میں دعوت سخن دیاں گا اپنے معزز مہمان قاری القرآن شاعر اسلام وعد شیری بیان حضرت مولانا حافظ نعیم الرحمن صاحب شیخو پوری۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو عزیز بھائیو اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، بڑی سعادت دے لمحات نے جو اسی اللہ دے کر مسجد دے اندر گزار رہے ہیں۔ دعا کرو اللہ تعالیٰ اپنی رحمت دے نال ساڈا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڈی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے۔ آمین۔ میں ممنون ہاں احباب جماعت اپنے میزبانہ دا جنہاں نے ایک مرتبہ پھر تواڈی زیارت دا موقع فراہم کیتا ہے۔ محترم جناب رانا سعید صاحب، رانا عاصم صاحب اور دیگر جماعت دے احباب اور بالخصوص برادر مکرم مولانا محمد عمر ربانی صاحب حفظہ اللہ تعالی اور بھائی عمر صاحب، اللہ تعالیٰ انہیں سب دیاں محبتہ محنت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات گرامی، خالق کائنات نے انسان نو اشرف المخلوقات بنائے اور اعزاز عطا فرمایا کہ انسان دی تخلیق اور تقویم بطریق احسن فرمائی۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اگر صلاحیتاں دا تقابل کیتا جائے تو انج معلوم ہوتا ہے کہ انسان تو علاوہ دوسری مخلوقات دے اندر کچھ خوبیاں کچھ صلاحیتاں انسان نالوں زیادہ اوسق نے۔ توجہ فرماؤ، بڑی محبت دے نال انہیں گزارشات نو سماعت فرماؤ۔ اشرف المخلوقات انسان ہے، لیکن اگر طاقت دا قوت دا تقابل کیتا جائے تو بہت سارے جانور جنہ دے اندر طاقت و قوت انسان نالوں
زیادہ ہے۔ انہاں دے وچوں کئی ایسے نے جڑے فضا دے اندر پرواز کرتے نے پے، پرندے بڑی بڑی لمبی اور بڑی بڑی اونچی پرواز کر دیں۔ افریقہ تو آسٹریلیا دا سفر جو فضائی سفر بھی دسیوں گھنٹیاں تے مشتمل، لیکن پرندے موسماں دی تبدیلی اور فضا ہوا دے تغیر و تبدل دے نال ہزاراں میل دا سفر اپنی ایک پرواز دے نال کر جاندے، اور معمولی بات ہے ساڈے گھراں دے اندر اڈن والے، آن والے، بہن والے پرندے بھی بڑا بڑا لمبا سفر کرتے ہیں۔ کبوتر ہے، انسان اڈ نہیں سکتا، کیوں جی؟ انسان ماشاءاللہ تواڈے چ کوئی اڈن والا تے نہیں نا، تے جھکدے کیڑی گلوں سی؟ صحیح سب کی آدھے ہوندے نے اڈن والے بھی، وہ ایسی پرواز کرتے ہیں جدوں پھڑیا جائے نا کہ بندہ ویکھ کے حیران ہو جاتا یار اینا سریا ایک بندے نے چکیا سی، ایمانداری دے اون جو سیدھا ہو کے کھلو نہیں سکتا۔ حضرت قاری صاحب ایمان وہ دو دو چار چار توڑے چوڑاں دے، دو دو توڑے۔ ساری مسیتوں ایک بندہ باہروں پھڑیا گیا نا، تے کسی بندے نے حساب لایا یار فجر دی نماز تو بعد دا وقت ہے، بندہ نکلیا مسیتوں لینا پار پیا کردا ہے۔ رانا صاحب، رانا آسم صاحب پراں لینا نے نا نار ریلوے لائن ساڈے مرکز، تو انہوں نے کہا یار پکی گل ہے بندہ نے صحیح جہا لگتا ہے، تے سریا چکیا انہیں تے مسیتوں، تے سریا کنا سی 110 کلو، یہ 2.5 من تو بھی اتنے ہو گیا نا، 2.25 من۔ وہ نشئی جہاں کو کھلوتا نہیں جانا، 2.25 من سریا چک کے تے لینا پار پیا کردہ، پھڑیا گیا، لوگاں پھر ماریا۔ تو تھوڑے چ اڈن والا کوئی نہیں نا ماشاءاللہ، وہ اڈن والے پرواز۔ تو اگر پرواز دا تقابل کیتا جائے تو اشرف المخلوقات پرندے نے، اگر طاقت دا تقابل کیتا جائے تو اشرف المخلوقات مجھاں تے گاواں تے چوٹے تے سنڈے نے، اگر پانیاں دے اندر سکونت اختیار کرن دا تقابل کیتا جائے تو اشرف المخلوقات مچھلیاں نے۔ کئی دن، اور جناب صرف مچھلیاں نہیں، آبی جانور اور مگرمچھ اور کئی ایسے جانور، سمندر دیاں مخلوقات، یہ تحقیق دی بات ہے، سمندر دیاں مخلوقات خشکی دی مخلوقات نالوں زیادہ نے۔ خشکی دی مخلوقات دے اندر بڑے تو بڑا جانور عام طور تے ہاتھی، وہ ایک ڈائنوسارس کینج کر کے نام ہے، جبکہ عمومی تحقیق کہندی بھی اس نام دا یا اس وجود دا جانور دنیا تے کدی آیا ہی نہیں، تو ایک انہوں خیالی طور تے پیش کر دیتا گیا ہے، وہ دی بنیاد کوئی نہیں، اصل کوئی نہیں، تو ہوئے بھی تو بڑے تو بڑا ڈائنوسارس ہوئے گا۔ لیکن آبی مخلوقات اتنی بڑی مچھلی ہے کہ ایک لقمے دے اندر 50 ہاتھی اپنے اندر نگل سکتی، ایک لقمے چ 50 ہاتھی اپنے اندر نگل جائے آبی مخلوقات، اور یہ تعداد بھی اتنی زیادہ ہے مچھلیاں دی۔ خشکی تھوڑی ہے اور سمندر زیادہ ہے، تو اشرف المخلوقات وہ مخلوقاں ہون جڑیاں سمندراں دیاں تہواں دے اندر سکونت اختیار کر دیاں نے، پر نہیں، اشرف المخلوقات یہ ہے جس کو گارنٹی سے نوازا، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ دیگر خوبیاں اور صلاحیتاں اگر انہوں کا تقابل کیتا جائے تو دوسریاں مخلوقات اگے بڑھ دیاں۔ نہ انسان دے کول جانوراں جتنی طاقت ہے، نہ پرندیاں جیسی پرواز ہے، نہ شیر دی دھاڑ ہے، نہ سپ دی پھنکار ہے، نہ کوئل دی ککار ہے، پھر اے اشرف المخلوقات کس بنیاد تے ہے؟ فرمایا ویکھو نا،
اسا ایک نعمت انسان نو ایسی عطا کیتی، ایک نعمت جنوں استعمال کر کے انسان نے پرندیاں تو زیادہ بلند پروازاں اختیار کر لیاں۔ اس نعمت نو استعمال کر کے انسان نے جانوراں تو زیادہ طاقت و قوت استعمال کر لی، اختیار کر لی۔ اس نعمت نو استعمال کر کے انسان نے ایک مچھلی سمندر دی تہ وچ رہندی ہے، انسان نے آبدوز بنا کے، وہ سب میرین پاکستان دی آبدوز ہے نا، آبدوز بنا کے سمندر دی تہ دے اندر ایک شہر آباد کر لیا۔ آبدوز اتنی بڑی ہے جنہ تواڈے پنڈ تو موڑ تک دا سفر ہے۔ سمندر دی تہ دے اندر ایک نعمت دی بنا تے انسان نے تمام مخلوقات دیاں تمام تر صلاحیتاں دے اوپر تسلط اور اختیار اور کنٹرول حاصل کر لیا۔ اللہ جی وہ نعمت کیڑی ہے؟ فرمایا جڑی نظر ہی نہیں ہوندی، اس نعمت دا وجود ہی کوئی نہیں، اس نعمت دا رنگ ہی کوئی نہیں، اس نعمت دا وزن ہی کوئی نہیں۔ اللہ دا نام کی ہے؟ سبحان، کی نام ہے؟ عقل۔ عقل، عقل جدا رنگ ہی کوئی نہیں، جدا وزن ہی کوئی نہیں، جدا حجم ہی کوئی نہیں۔ عقل دی ماہیت کیا ہے؟ عقل دا وجود کیسا ہے؟ عقل دستی ہے؟ عقل نظر ہوندی ہے؟ بولو، اے او صلاحیت ہے اگر انسان نو انسانہ والا وجود مل جائے، اکھاں پیر ہاتھ نک منہ متھا زبان دل جگر پورے دے پورے اعضاء انسان دے کامل ہون، لیکن کلی عقل نہ ہوئے۔ فرمایا اسی وینے ہاں گلیاں بازاراں وچ کتے کوئی بیٹھا ہوئے گا تے لوکی آندے نے بھائی جی اج نبی نو ویکھ کے نا لوگ ہمدردی اور خیر خائی نال کہندے نے او دے تو ذرا ولا کے لگے آجے، متا کوڑوں دی لنگو او گال کڈ چھڈے، او وٹا مار دے وے، او نالی چو کڈ کے گند تواڈے اوتے سٹ دے، او دے تو بچ کے لنگنا ویکھن نو تے چنگا پھل ہے، پر اللہ نے اینو عقل دی دولت عطا، عقل تو محروم ہے۔ انسان بڑھ کے جانوراں تو بدترین زندگی گزارن تے مجبور ہے۔ اللہ دی قسم ایک نعمت جڑی نظر ہی نہیں آندی او اتنی تگڑی اور اتنی بڑی ہے کہ جو انسان دی اشرفیت دا باعث بنی، اشرفیت آدمیت دا اے سبب بنی، اے دا نام ہے عقل۔ عقل اللہ اپنی رحمت دے نال انہاں عقلاں نو استعمال کردیاں تیری معرفت دے خزانے لٹن دی توفیق عطا فرما۔ عقل بزرگاں نے فرمانا اوے تیری عقل جے تیری یار ہووے تینوں مولا دے نال پیار ہووے، تیری عقل جے تیری یار ہووے تینوں مولا دے نال پیار ہووے، وچ سجدے ذکر اذکار ہووے تسبیحاں دا لگے گیڑا ہے، میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے ہی کو پھیرا ہے، ایتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرا ہے۔ اشرفیت آدمیت دا پہلا بڑا سبب ہے عقل، اور دوسرا بڑا سبب ہے علم۔ کیے؟ علم، پہلی عقل دوسرا علم۔ اللہ نے علم عطا کر کے انسان نو تمام مخلوقات نالوں اشرف قرار دیتا ہے۔ ہن ایتھے گل سمجھن والی یہ ہے جو انسان بنیا نا، جو بھی انسان پیدا ہویا ہے انہوں اللہ نے صاحب علم بنا دیتا ہے۔ کوئی انسان بے علم نہیں۔ گل سن دیو پہ توجہ ہے میرے ویران دی، جے ٹو چھڑ کے تھوڑا جائے اس پاسے آ جاؤ نا تے اللہ جاندا میری دعا اللہ تانوں اپنی رحمت دے قریب کر لے، نیڑے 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 اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ ہر انسان صاحب علم ہے، بھاویں پڑھے ہے یا نہیں پڑھے، اے خاصہ ہے، اے انسان دی اشرفیت دا باعث ہے، اے بنیاد سبب ہے کہ ہر انسان صاحب علم ہے، بھاویں کسی کالج یونیورسٹی کسی ادارے کسی انسٹیٹیوٹ کسی مدرسے اور سکول دے اندر وہ گیا ہے یا نہیں گیا، کتاباں پڑھیاں نے یا نہیں پڑھیاں، زمین تے دا کوئی معلم ہے یا نہیں ہے، ہر انسان نو اللہ نے صاحب علم بنایا۔ تسی کہو گے آ چنگی گل ہے، کتے نویں گل تے نہیں سن لی، کئی بندے پڑھے نے اللہ کہندے نے
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، آپ ان سے پوچھئے کہ پڑھے لکھے اور ان پڑھ کیا برابر ہیں؟ تو قاری صاحب اللہ تے خود کہہ رہے ہیں ابھی بندے پڑھے بھی نے اور ان پڑھ بھی نے، لا یعلمون۔ تو میرا دعویٰ ہے ہر انسان صاحب علم ہے، تو پھر لا یعلمون میں کون آئے؟ جاہل کون ہے؟ ان پڑھ کون ہے؟ بے علم کون ہے؟ حضرات بے علم وہ بندہ ہے اور جاہل مطلق وہ بندہ ہے کہ جیڑا بنیادی تعلیم ہون دے باوجود، بنیادی تعلیم کیڑی ہے؟ روٹی دا پتہ ہے، یہ کہڑے سکولوں جا کے پتہ لگا بھی یہ روٹی؟ کوئی ایسا انسان جنہوں روٹی دا پتہ نہ ہوئے، جڑا سکولے نہیں گیا، روٹی دا انہوں بھی پتہ ہے۔ اے پانی اللہ نے بنیادی علم جڑا سب تو پہلے سیدنا آدم علیہ السلام نو عطا کیتا نا، وہ آدم دے خون دے نال اولاد آدم دی طرف منتقل ہویا۔ اللہ نے بنیادی علم عطا کیتا، مفسرین نے کیا بعد نے چند چیزاں دا گھریلو ضرورت دیاں اشیاء دا ذکر کیتا ہے، وعلم آدم الاسماء، وہ جڑیاں اسماء کلہا جڑیاں وہ چیزاں تھا نا ساری، کسی نے کہا بھی وہ کچن دے برتن، کیوں جی چولہا ہے، توا ہے، پرات ہے، ہانڈی ہے، ڈوئی ہے، چمچہ ہے، کولی ہے، کڑچا ہے، اے چیزاں نے کچھ نے کیا ہے اللہ نے بنیادی طور تے جڑیاں بڑیاں اشیاء سن نا جی اپنیاں مخلوقات انہاں دا علم عطا کیتا۔ آدم اے زمین ہے، او دا نا آسمان ہے، او سورج ہے، اے چاند ہے، اے ستارے نے، اے بارش ہے، اے پانی ہے، اے چیزاں دا علم اللہ نے عطا کیتا ہے۔ حضرت قاری صاحب دا حکم ہے، قائد ضلع تشریف فرما رہے نیڑے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، اللہ تہاڈی محبت قبول فرمائے، قریب قریب آ جاؤ، جزاک اللہ خیر، جزاک اللہ، ماشاء آ جاؤ، قریب آ جاؤ، اللہ تہاڈی محبت قبول فرمائے، جزاکم اللہ، جزاک ماشاء اللہ، بسم اللہ، جزاک اللہ، السلام ورحمۃ اللہ۔ تو توجہ، چند بنیادی چیزاں دا اللہ نے علم عطا کیتا ہے، اے علم اولاد آدم دی طرف منتقل ہوا، جنہوں کہتے ہیں سینہ بسینہ کہہ لو، اے علم منتقل ہویا۔ خالق کائنات وہ ایک بدو نا بکریاں چرائے پیا، مسلمان ہے، دیہاتی پینڈو کہہ لو، او جنگل دے اندر انہیں محسوس کیتا نماز دا وقت ہو گیا ہے، محبوب کائنات دا فرمان سامنے آ گیا، کلے بھی ہووگے نا، کلے بھی ہووگے، اذان دے کے نماز شروع کر لیا جی، اللہ تہاڈے پیچھے فرشتیاں دیاں صفاں کھڑیاں کر چھڑے، اذان دین لگ پیا جنگل بیابان دے اندر، اللہ اکبر، اللہ اکبر۔ ایک مسافر کولوں دی گزردا ہے، وہ آندا ہے کنوں پکارنے پیا، کس اللہ دیاں بڑائیاں اور تکبیراں بلند کر رہے ہیں، بیان کر رہے ہیں؟ کہنے لگا میرا معبود اور الہ ہے۔ وہ مسافر کہنے لگا جدی عبادت کرنے پیا اینا جنگلاں وچ اس اللہ نو ویکھیا ہی، اس اللہ نو کہنے لگا نہیں ویکھیا تے نہیں، تے کہنے لگا کملا ہوئے ہیں، چلا ہوئے ہیں، جنوں ویکھیا نہیں انہوں پکارنے پیا، او دی عبادت تے پرستش کرنے پیا۔ کہنے لگا اچھا، کہنے لگا اے بدو، کہنے لگا میری گل سنو، مسافر نو اے اونٹھاں دے پیراں دے نشان نظر آ رہے، اے مینگنیاں اونٹھاں دیاں، اے پیشاب اونٹھاں دا نظر آ رہے ہے؟ کہنے لگا ہاں۔ کہنے لگا انہاں تو کی معلوم ہوندا ہے؟ مسافر کہنے لگا معلوم یہی ہوندا ہے نا بھی اونٹ ایتھے آئے سن یا اونٹ ایتھے کچھ دیر رکے نے، اونٹ ایتھوں گزرے نے، اینا نکیاں نکیاں چیزاں تو اونٹاں دے وجود دا پتہ لگدا ہے۔ تے اے جنگل وچ اللہ نو پکارن والا کہن لگا اوے کملیا تینوں مینگنیاں تو، تینوں اونٹاں دے پیراں تو اور پیشاب تو اونٹاں دے وجود دا تے پتہ لگ گیا ہے، تینوں اے زمین تے آسمان تے سورج چاند ستارے پہاڑ ہواواں تے فضاواں تو رب دا پتہ نہیں لگا۔ تو اے او بنیادی علم ہے جیڑا اللہ نے انسان نو عطا کر کے صاحب علم قرار دیتا ہے۔ ہن جیڑا بندہ اس بنیادی تعلیم دے ہوندیاں بھی اپنے رب دی معرفت تو محروم رہے، اپنے مالک نو ہی نہ پہچان سکے، یار ڈنگراں کول کیڑا علم ہے، انہوں دوجے دن پتہ لگ جاندا ہے مینوں پٹھے پاؤن والا ہے،
او اے مینوں پانی ڈاؤن والا ہے، میری دھوپ چھاں دا فکر کرنے والا ہے، اور سر سٹ کے دومے لاندا اپنے مالک دے مگر تر پیندا ہے، جنوں اللہ دیاں نعمتاں استعمال کر کے اور رب دی قدرت دے اے بڑے شاہکار زمین تے آسمان اور اے تمام بڑیاں مخلوقات ویکھ کے اس بنیادی علم دے باوجود اللہ دی معرفت تو محروم رہے۔ فرمایا دل تے ہے سن پر دلاں نال سمجھے آئی نہیں، کان تے ہے اکھاں تے ہے سن پر اکھاں نال ویکھیا نہیں، اور کان تے ہے سن حق دی صدا تے کان لگائے نہیں۔ اولئک کل انعام بل ہم اضل، اے بندے ہو کے ڈنگر نے۔ اللہ دا قرآن ہے، انسان بن کے بھی جانوراں دی طرح نے، بل ہم اضل، بلکہ ڈنگراں تو بھی۔ اولئک هم الغافلون۔ اللہ اپنی رحمت دے نال سانو جے انسان بنائے نا، اپنی قدر پہچان دیاں سانو اللہ اس اشرفیت دا حق ادا کرن دی توفیق عطا فرمائے۔ یہ جو مقام ملے ہے، یہ جو شرف ملے ہے مخلوقات دے وچوں، حضرات خالق کائنات نے فرمایا اے ہن میں کہنا ہونا وا اللہ نے لتاں تے دو دتیاں سن نا، پر اس بندے نے راہ چوہاں والی اختیار کیتی ہے، صلاحیتاں چار لتاں والیاں نے دے اندر۔ اللہ اپنی رحمت دے نال یہ جو دوواں پیراں دوواں لتاں والے انسان والیاں خوبیاں اللہ انہوں نے استعمال کر کے تیری معرفت حاصل کرن دی توفیق عطا فرما۔ فرمایا انسان بن کے بھی جانوراں دی طرح نے، بلکہ انہاں تو بھی بدتر نے۔ حضرات گرامی، بنیادی علم انسان نو اشرف المخلوقات بناندے، اور پھر اس تو اگے جویں جویں انسان علم حاصل کردا جائے گا انسان دا مقام بھی بڑھدا جائے گا۔ جنہ کسی بندے دا علم زیادہ ہے اُنہ ہی دا بندیاں وچوں مقام زیادہ ہے۔ اور حضرات جویں عام علم والا بندہ دوسرے بندیاں دے وچوں ممتاز ہے، اسی طرح علم ربانی والا قرآن دی تعلیم دا حامل، فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ۔ روئے زمین تے وسن والے لوگو، اے تسی ریڈ کارپٹ دے پروٹوکول نو سب تو بڑا پروٹوکول سمجھ دے ہو۔ فلاں وزیر اعظم نو امریکہ دے اندر ریڈ کارپٹ دے پروٹوکول ملیا، سعودیہ دے اندر ریڈ کارپٹ بچھایا گیا، انڈیا دے اندر ریڈ کارپٹ بچھایا گیا۔ یہ بہت بڑا استقبال ہے، بہت بڑا پروٹوکول ہے۔ فرمایا تے کوئی پروٹوکول نہیں جڑا وزیر اعظم دوجے ملک جائے ریڈ کارپٹ تے استقبال ہوندا ہے، جدوں قرآن دا عالم تے قرآن دی تعلیم حاصل کرنے والا زمین تے چل کے اپنی ترسگاہ وال جاندا ہے۔ اللہ کہندے نے فرشتے ہو اس تو بہتر کائنات دا شخص کوئی نہیں، ہن اینو پروٹوکول دینا ہے، تیرے ریڈ کارپٹ دی حیثیت کی ہے۔ اللہ کہندے نے بڑے مقدس سفر تے تر پیا ہے، ہن فرشتے ہو اے دے پیراں تھلے اپنے نورانی پر وچھانے شروع کر دیو۔ اے پروٹوکول ریڈ کارپٹ دی کی حیثیت؟ خیرکم من تعلم القرآن وعلمہ، جو قرآن کو سیکھتا اور دوسروں کو سکھاتا ہے روئے زمین کے بہترین لوگوں میں شامل ہو جاتا ہے۔ حضرات گرامی، کوئی عام شخص ہوئے استاذ اور کوئی عام شخص ہوئے شاگرد، لیکن اس علم دی وجہ تو اللہ کائنات دے تمام انساناں وچوں بھی ممتاز کر دیندا ہے۔ شاگرد بھی عام سی، استاد بھی عام سی، تعلیم قرآن دی وجہ تو انہاں دوواں دا مقام اتنا بڑھ گیا ہے۔ تے سونےو جتھے شاگرد مصطفیٰ ہوئے اور استاذ عرش والا الہ ہوئے، اوتھے عظمت تے شان دا عالم کی ہوئے گا، اوتھے مقام کیا ہوئے گا۔ فرمایا اساں پڑھایا ہے۔ اور اتھے میں گل سناواں پھر میں تانوں قرآن کریم دی سیر کراواں، بڑی دل لگا کے محبت دے نال اس پیغام نو سنیے۔ فرمایا اساں پڑھایا، خالق کائنات معلم ہے، سارے نبیاں دا استاد کون ہے؟ سارے بولو ذرا چاکا نہیں، کون ہے استاد؟ تمام انبیاء دا معلم اللہ، معلم بھی اللہ تے مربی بھی۔ 1.25 لاکھ نبی کم و بیش آئے نے زمین تے، کسے ایک نبی دا پوری زمین تے استاد ہی کوئی نہیں، کسے ایک نبی دا زمین تے معلم کوئی نہیں، کسے ایک نبی دا زمین تے استاد کوئی نہیں۔ اللہ کہتے ہیں ایسا خود پڑھایا ہے۔ تھوڑی جی گل اس حوالے سے، شاہ جی اندر تشریف لے آؤ، اگے بڑا چیر ہو گیا ہے، کیوں دور دور رہندے ہو؟ آ جاؤ حضور ساڈے کولوں
دس دے آ جے اگلی گل کا پتہ تمہوں آ جاؤ ماشاء اللہ اللہ تہاڈی محبت قبول فرمائے ماشاء اللہ حضرات گرامی خالق کائنات دا اعلان ہے ہر نبی دی تعلیم دا انتظام اور تربیت دا بندوبست خود خالق کائنات نے کیتا ہے فرمایا اساں پڑھایا ہن جڑا میں دعویٰ کیتا ہے نا میں قرآن پیش کرنے لگا کسی ایک نبی دا زمین تے کوئی بھی استاد کوئی معلم نہیں کسی نبی دا زمین تے کوئی معلم نہیں اور معلم بھی کوئی نہیں تے مربی بھی مربی کہیں نے تربیت کرنے والے نو اللہ نے نبیاں دے والدین نو بھی تربیت نہیں کرن دیتی فرمایا اے ذمہ ساڈا ہے کیونکہ انہاں دا انتخاب ہو گیا ہے نبوت واسطے انہاں نو تعلیم بھی میں رب آپ دیاں گا تے انہاں دی تربیت بھی میں رب آپ کراں خود مربی بنے ہیں سبحان اللہ اور انج بھی ہویا ہے ایک بچہ پیدا ہویا او دا انتخاب ہو چکے ہے نبوت واسطے لیکن جدے گھر پیدا ہوئے وہ باپ پہلو ہی اللہ دا نبی ہے وہ باپ بھی اللہ دا اللہ اس بچے دی تربیت دے باپ کو کرواؤ باپ نبی ہے تے نبی تو بہتر مربی ہو کوئی نہیں سکتا فرمایا دیکھو میری تربیت دے انتظام سیدنا اسماعیل علیہ السلام نو پیدا کیتا تے جدے گھر پیدا کیتا وہ باپ ابراہیم پہلو ہی اللہ دا نبی علیہ السلام اللہ اس اسماعیل دی تربیت اے باپ کو نو کرواؤ باپ نبی ہے نبی تو بہتر تربیت کر کوئی نہیں سکتا فرمایا دیکھو میرے انتظام تربیت دے اے ذمہ میرا ہے اے حق میرا ہے جناب اسماعیل علیہ السلام اجے ریڑن لگے نے فرمایا چوک ابراہیم اپنے پتر نو اٹھا تے بیوی نو نال لے تے او مکے دے بیابانہ چ بیوادن غیر ذی زرع اندہ بیتک المحرم سبحان اللہ قرآن کیسا منظرنامہ بیان کر اوتھے چھڑ گیا جڑی وادی غیر ذی زرع جتھے زراعت نہیں جتھے سبزہ نہیں جتھے پانی نہیں جتھے انسان نہیں جتھے حیوان نہیں مکے دے ریگستان تے سنگ لاکھ چٹانا اونا بیابانہ چے چھڑ کے آ حضرات ان بول کے دسے آجے اودوں دے مکے دے اونا بیابانہ وچ ننے اسماعیل دی تربیت کرنے والا کون ہے باپ سر دے نہیں اللہ نے تربیتاں کیتیاں ایک اور گل سن لو جناب یوسف علیہ السلام نو پیدا کیتا تے جدے گھر پیدا کیتا او یعقوب پہلو ہی اللہ دے نبی اللہ اس یوسف دی تربیت دے باپ کو کرواؤ باپ نبی ہے تے نبی تو بہتر تربیت کوئی نہیں کر سکتا فرمایا دیکھو میری تربیت دے انداز اور انتظام اجے جناب یعقوب لگے نے علیہ السلام تربیت کر پتر لا تقصص رؤیاک علی اخواتی کا تو توجہ نہیں ہو رہی فرمایا لا تقصص رؤیاک علی اخواتی کا فَيَكِيدُوا لَكَ كَيْدًا إِنَّ الشَّيْطَانَ لِلْإِنسَانِ عَدُوٌّ مُبِينٌ پتر اے خواب ان پراوانوں نہ دسیں اگے لگے نے تربیت کرن کیوں شیطان خرابی پائے گا پرا تیرے خلاف کوئی چال چلن گے کیونکہ شیطان انسان دا بڑا کھلا دشمن ہے اللہ نے تھے روک دیتا فرمایا یعقوب لگا تربیت کرن اے تیرا ذمہ نہیں تربیت میں کرنی کیونکہ یوسف دا انتخاب نبوت واسطے کیتا جا چکے ہیں اس واسطے تربیتہ میں کرانگا اللہ نے اسی ویلے جناب یعقوب دی آغوش جو نکالیا تے کنعان دے ڈونگے کھوہ وچ پہنچا دیتا کھوہ چو نکالیا مصر دے محلہ چ پہنچا دیتا محلہ چو نکالیا جیل دی کوٹھڑی چ پہنچا دیتا جیل چو نکال کے سدھا تخت مصر تے بٹھا دیتا ہن بول کے دسو خاں ڈونگے کھوہ وچ ماں سر تے نہیں باپ سر تے نہیں تے نبی یوسف دی تربیت کرنے والا کون ہے سبحان اللہ اور تربیت کیتی کیسی کھوہ چو نکلے باپ دی او محبت او تربیت اور او صحبت نصیب نہیں ہوئی جنہ دنہ دے اندر ساڑھے بال بگڑ جاندے نے نا جڑا لڑکپن ہے اور اس تو بعد پھر جوانی ہے میں قربان جاؤں جناب یوسف علیہ السلام
جوان ہوئے اتنے خوبصورت جدوں گئے جناب مصر دے محلات دے اندر عزیز مصر دی بیوی یوسف علیہ السلام تے ایسی فریبتا ہوئی ایسی جناب او دی دل لگی جناب یوسف دے بارے ایسا او دے دل دے اندر خیال آ گیا اے برائی دے ارادے دے نال نبی یوسف نو اپنے جناب بند کوٹھڑیاں اپنے کمریاں دے اندر لے جاندی ہے فرمایا جدوں لے گئی جناب یوسف علیہ السلام نو وغلقت الابواب وقالت حیت لک دروازے بند کر لے تے اندر جا کے اپنی طرف مائل کر دیے پئی برائی دیاں دعوتاں دے رہی ہے یوسف نو اشارے کر دیے پئی حیت لک قال معاذ اللہ بی بی اللہ دی پناہ میں تربیت دا رنگ دسنا وا پیا جدی تربیت رب کرے اوے کائنات دے لوگ پھر او دی زندگی دے اندر او دی پھر او دیاں شرما حیاواں دے اندر کوئی کمپرومائز تے سمجھوتا نہیں ہوندا اس تو پہلوں جدوں مصر دیاں عورتاں نو جناب عزیز مصر دی بیوی نے بلا کے دعوت تے بٹھا لیا ہے جدوں جناب ایدا چرچا ہون لگ پیا اپنے غلام دے اوتے دل دے بیٹھی ایدا دل اپنے غلام دے اتے آ گیا مصر دیاں عورتاں نو عزیز مصر دی بیوی نے بلایا تے بٹھایا انہاں دی دعوت کی تھی انہاں دے اگے پھڑ رکھ دیتے انہاں دے اگے کھانے لگا دیتے ہتھاں چ چھریاں کٹ کٹ کے پھڑ کھاندیاں نے پیاں ادھروں کہن لگی وے یوسف وقالت خرج علیہم آخا ذرا انہاں بیبیاں دے اگوں دی گزر کے جا انہاں بیبیاں دے سامنے آ فلما رأینہ جدوں یوسف نو ویکھیا اکبرنہ وقطعن ایدیہن وقلنا حاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم یوسف نو ویکھیا جڑیاں چھریاں انہاں دے ہتھاں وچ سن پھڑ کٹدیاں سن پیاں جناب یوسف نو ویکھیا اللہ دا قرآن منظرنامہ بیان کر رہے ہیں او چھریاں پھڑاں دی بجائے انہاں دے ہتھاں تے چل گئیاں ہتھاں تے چھریاں چلا کے جناب یوسف علیہ السلام دی توجہ چاندیاں نے پیاں ایک نے چھری ماری ہائے میں مر گئی بزرگاں نے تفسیر کرنی اے چھریاں انہاں جان کے ماریاں تاکہ اے تے لنگ چلے ساڈے ول ویندا بھی نہیں پیا انہیں اکھ چک کے تکیا ہی نہیں ہن چھری مار کے ایک نے ڈرامہ کیتا ہائے میں مر گئی ہائے میں مر گئی ہن تے ویکھے گا نا ہن تے ویکھے گا فرمانا ایہو جیاں نو تے ایہو جیاں نو پاویں مردے ہون ویکھنا پاویں مردے ہون ویکھنا نہیں مرے جان کٹے جان وڈے جان اکھ اٹھا کے نہیں ویکھنا جدوں نہ ویکھیا نیویاں پائیاں پیچھے تربیت رب ذوالجلال دی قربان جاواں جدوں نیوی پائی ترے جاندے نے کہن لگیاں قلنا حاشا للہ ما ھذا بشرا کہن لگیاں ہائے نہیں اے تے بندہ ہے ہی نہیں اے تے بندہ ہے ہی نہیں جے بندہ ہوندا ساڈے ول ضرور ویندا بلے او بندے جے بندہ ہوندا ساڈے ول ضرور ویندا اے تے بندہ ہے ہی نہیں ان ھذا الا ملک کریم اے تے کوئی بڑا مقرب فرشتہ ہے اے تے بڑا نوری ہے قربان جاواں تربیتاں دے رنگ چڑھے جدی تربیت رب کردا ہے حضرات او دی سیرت ایسی ہوندی ہے جدی تربیت رب کردا ہے او دا اسوہ ایسا ہوندا ہے او دا تقوی او دا زہد تے ورع تے عمل ایسا ہوندا ہے میں قربان جاواں اللہ تربیتاں دا انتظام کر دینے پے فرمایا کائنات دے لوگو میں نبیاں دی تربیت واسطے انہاں دے والدین دا محتاج نہیں کسے نبی دی تربیت لئی میں او دے باپ دا محتاج نہیں کسے نبی دی تربیت لئی میں او دی ماں دا محتاج نہیں ایک نبی نو پیدا کیتا تے پیدا ہی بغیر باپ تو کر دیتا ہے بغیر باپ تو لو تربیت ہاں باپ ہوئے تے پھر تربیت ہوندی ماں ہوئے تے پھر تربیت ہوندی جدوں امام الانبیاء دی واری آئی نا باپ دا سایہ پہلو ہی اٹھا لیا میرے اللہ تیرے انتظام میں قربان جاواں ماشاءاللہ علماء کرام دائیں بائیں بہاراں لگیاں نے اللہ اس پھلاں دی محبت دی لڑی نو ہمیشہ تر و تازہ رکھنا
یہ لڑی مہکتی رہے چہکتی رہے اور یہ خوشبوواں نال اے ساڈے سارے چک تے علاقے معطر اور منور ہوندے رہن۔ حضرت قاری محمد امین صاحب حفظہ اللہ تعالی اہلا و سہلا مرحبا، اللہ تعالیٰ آنا مبارک ہے، فرمایا میں والدین دا محتاج نہیں، نبیاں دی تربیت واسطے انہاں دے والدین دا امام الانبیاء دی تربیت دا مرحلہ آیا، باپ نو پہلے ہی اٹھا لیا، تربیت دے ایام آئے، جناب آمنہ دی آغوش چو نکال کے تے مائی حلیمہ دی کٹیا وچ پہنچا دیتا ہے۔ جناب حلیمہ کہیں دیا نے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو دودھ پیاونی سا سجے پاسے ہوں تے اپنے سکے پتر عبداللہ نو دودھ پیانی سا کھبے پاسے ہوں۔ ایک دن میں محسوس کیتا اجے آمنہ دا لال رجے آنے، میں سجیوں چوک کے کھبے پا دیتا، لے محمد ادھروں پی لے رج جا۔ میری سرکار نے کھبے پاسے منہ لان تو انکار کر کے اپنے عمل نال دسیا، اما حلیمہ محمد دنیا وچ کسے پرا دا حق کھان نہیں ہو۔ عمر کنی کوئے حضرات میرے پاک پیغمبر علیہ السلام شیر خاری دی عمر دودھ پین دے آئیا، پر تربیت میں قربان جاواں، تربیت کرنے والے تو قربان جاواں، وہ دی تربیت دے انتظام تو قربان جاواں۔ ایسیاں تربیتاں کیتیاں میرے محبوب پیغمبر دیاں، سونے ہن باپ تے دنیا وچ کوئی نہیں، ماں کول کوئی نہیں، اللہ خود تربیتاں کر رہے نے۔ اور ایام کیڑے نے؟ فرمایا الم یجد کا یتیمن، الم یجد کا یتیمن فآوا ووجدک ضالا فہدا ووجدک عائلا فأغنى وأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث۔ سبحان اللہ سبحان اللہ۔ یتیمی دے ایام میرے پاک پیغمبر دیاں تربیتاں، میرے محبوب کریم علیہ السلام دی خالق کائنات نے ظاہری تربیت بھی کی تھی، ظاہری پاکیزگی دا انتظام بھی کیتا، باطنی پاکیزگی دا انتظام بھی کیتا۔ بنو سعد دے اندر میرے پاک پیغمبر دا بچپن ہے، جناب جبریل دے ذریعے سینہ چیر کے میرے محبوب علیہ السلام دے دل نو تو دیتا گیا ہے، میرے پاک پیغمبر دے سینے نو حضرات دے صاف کر دیتا گیا ہے، غسل دے دیتا گیا ہے۔ اے مزید پاکیزگی ہے، اے مزید انتظام پاکیزگی دا، اندروں بھی پاک کر دیتا، باہروں بھی پاک کر دیتا ہے۔ اندر بھی ایسی خالق کائنات نے محبوب کائنات دی قلبی روحانی تربیت اور جسمانی تربیت خود اللہ کر دینے پہ۔ اور بنو سعد دے ایام نے نا جدوں گھر گھر گلاں ہو رہیاں سن، بیبیاں ایک دوجے نو کہندیاں سن نی بی بی جڑا بچہ حلیمہ سعدیہ لے کے آئی ہے مکیوں تو ویکھیا ہے، جنہیں ویکھیا ہے او تے دس دیے نا میں کی ویکھیا ہے، جنہیں نہیں ویکھیا بار بار کہندے سو 30 چک والی تقریر، جنہیں نہیں ویکھیا میں قربان جاواں۔ او بیبیاں ایک دوجے نو کہندیاں نی آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے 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 ویکھنا ہے جنہیں میرا محبوب ویکھنا ہے، ایک باری مسجد گونج جائے سبحان اللہ۔ آیا ایک لال سعدیہ دے گھر ویکھن تے چلیے، آؤ میرے نال سعدیہ دے گھر ویکھن تے چلیے۔ بیبیاں ایک دوجے نو دس دیاں نے پئیاں شاہ جی ذرا دل لگاؤ، پھر کہہ کے دیاں نے بیبیاں بنو سعد دے گھر گھر گلاں ہو رہیاں، نہیں سنے آئے ہس دے تے دن چڑھ جاندا اے۔ مصطفیٰ میں قربان جاواں پوری بیداری دے نال، اجے لگدا ہے سارے میرے نال نہیں، ایک باری گوج پا دیو سبحان اللہ۔ نہیں سنے آئے ہس دے تے دن چڑھ جاندا اے، انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے، انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے۔ ایڈا با کمال ایڈا با کمال سعدیہ دے گھر ویکھن تے چلیے۔
اور قربان جاواں ایک دوجے نوں کہندیاں حلیمہ تے بالکل مفلس بڑی غریبڑی جی ماڑی جی اودے کول تے شے ہی کوئی نہیں سی پر سنیا ہے جدوں دا مکیوں یتیم لے آئی ہے حلیمہ دے دینی بدل گئے نے تے بنیا پتہ کی ہے قاری عمر ربانی صاحب آندیاں نے نہیں سنیا ہے ہن تے پیسہ بھی نہیں گال دی سنیا ہے ہن تے پیسہ بھی نہیں گال دی پتہ کرو ہن تے او دیوا بھی نہیں بال دی نہیں پتہ کرو ہن تے او دیوا بھی نہیں بال دی اے سب جمال سادیاں دے گھر ویکھن تے چلیے آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے میں قربان جاواں انہاں ویکھن والیاں تو بھی میں قربان جاواں سبحان میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم خالق کائنات نے تربیت کیتیاں اللہ دی تربیت دے زیر اثر فرمایا وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ رب کائنات دیاں رہنمائیاں سونیا تینوں میرا پتہ ہی نہیں سی تینوں میری معرفت ہی نہیں سی وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِّنْ أَمْرِنَا مَا كُنْتَ تَدْرِي سونیا تانوں نہیں سی پتہ ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك لتهدي إلى صراط مستقيم سبحان اللہ رب کائنات نے تربیت کیتیاں سونے تانوں پتہ نہیں سی پھر میں رستے دکھائے پھر اساں رہنمائیاں کیتیاں محبوب تانوں کتاب دا بھی نہیں سی پتہ تانوں تے ایمان دا بھی نہیں سی پتہ تانوں تے رحمان دا بھی نہیں سی پتہ میں اپنی معرفت دے رستے آپ دکھائے وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ میں اپنی محبت اپنی رغبت و انابت اپنی قرب اور اپنے میرے محبوب اپنی معرفت دا رستہ تواڈے اُتے آشکار کر دیتا فَهَدَىٰ اسا اپنی راہ خود دکھا دیتی اللہ تربیتاں کر دینے پہ اور تعلیم بھی رب نے خود دیتی اللہ جی تساں پڑھایا ہے فرمایا ایک نو نہیں 1.25 لاکھ نو میں رب نے آپ ہی پڑھایا ہے ہر نبی میرا شاگرد ہے ہر نبی دا معلم میں ہاں فرمایا جدوں پہلا بندہ پہلا انسان بنایا آدم دا بت خلقتہ بیدی میں اپنے ہتھاں نال بڑی ریج نال بنایا آدم دا بت کھڑا ہے ونفخت فیہ من روحی پھر سائے دے وچ روح پھونکی آدم ویکھن لگ پے آدم سنن لگ پے آدم بولن جوگے ہو گئے آدم دے ہاتھ پیر حرکت کرن لگ پے سب تو پہلو میں آدم نو جو چیز عطا کی تھی فرمایا وعلم آدم سبحان اللہ قرآن دا آرڈر ہے قرآن بہتا سنانے حضرت قاری صاحب ربانی صاحب بھی فرما رہے سن انج نہ کرو جے قرآن نال سچا پیار ہے سبحان اللہ بھی سچی کہہ چھڑو سبحان اللہ محبت دینا دل لگاؤ قرآن کریم وعلم آدم الاسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين اسا آدم نو علم عطا کیتا ہے چند نبیاں دا ذکر کر کے اللہ نے تعلیم انبیاء دا ذکر کیتا ہے ویکھو میرا انتظام میں نبیاں نو پڑھا رہے ہاں فرمایا آج جناب سلیمان دی واری آئی سلیمان علیہ السلام دی واری آئی فرمایا وعلمناہ منطق الطیر
جناب داؤد علیہ السلام دی واری آئی فرمایا وَعَلَّمْنَاهُ صَنْعَةَ لَبُوسٍ لَكُمْ. جناب خضر علیہ السلام دی واری آئی فرمایا وَعَلَّمْنَاهُ مِن لَّدُنَّا عِلْمًا. جناب ابراہیم علیہ السلام دی واری آئی آندنے یا ابت انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا. جناب یوسف علیہ السلام دی واری آئی اندنے رب قد آتیتنی من الملک رب قد آتیتنی من الملک وعلمتنی وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین. تعلیم انبیاء دا ذکر ہو رہا ہے فرمایا نا سارے آنو پڑھان والا میں علمناہ منطق الطیر. ایک دا ذکر ہے علمناہ ہم نے پڑھایا اس کو سکھایا اس کو صنعت لبوس لکم. ایک دا ذکر علمناہ من لدنا علما ہم نے سکھایا ہم نے پڑھایا. سب نبیاں دا ذکر کر دیا. اللہ نے اعزازی علم دا ذکر کیتا ہے امتیازی علم دا تذکرہ کیتا ہے. کتابیں سب کو دی حکمت سب کو دی شریعتیں سب کو دی کتابیں سب کو نہ بھی ملی. کسی دوسرے نبی کی کتاب اور شریعت کا کسی اگلے نبی کو ہم نے مبلغ بنا دیا. پہلے نبی کی شریعت کا اگلے نبی کو معاون بنا دیا. حکمتیں سب کو دی رسالتیں نبوتیں عطا کی لیکن اعزازی طور تے امتیازی طور تے علم دا ایک ایک درجہ علم دا ایک ایک شعبہ علم دا ایک ایک ڈپارٹمنٹ اللہ نے اعزازی طور تے عطا کیتا ہے. ایک نو خواباں دی تعبیر دا علم ایک نو اسم اعظم دا علم کسے نو پرندیاں دیاں بولیاں دا علم کسے نو کر دیاں گھریلو استعمال دیاں بنیادی چیزاں دا علم. پر قربان جاواں جدوں نبیاں دے امام دی واری آئی نبیاں دے سردار دی واری آئی نبیاں دے سید دی واری آئی نبیاں دے خاتم دی واری آئی رب کائنات نے انداز بدل لے ہے. فرمایا محبوب ہن تانوں اعزازی طور تے امتیازی طور تے علم دا ایک درجہ نہیں علم دا ایک شعبہ نہیں علم دا ایک ڈپارٹمنٹ نہیں بلکہ میں رب اعلان کر رہے ہیں وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا. سبحان اللہ میں قربان جاواں محبوب ہن اعزازی طور تے میں سارا علم ہی تانوں عطا کر رہا ہاں. علم دا ایک درجہ ایک شعبہ نہیں بلکہ سارا علم جو جو تسی نہیں سو جان دے اساں او سارا ہی عطا کر دیتا ہے. حضرات کوئی بندہ کہہ سکتا ہے اے تے علم غیب نبوت دی دلیل ہے یہ تو ثابت ہو گیا. نبی پاک علیہ السلام عالم الغیب نے وعلمک ہم نے سکھایا آپ کو سکھایا گیا آپ کو ما لم تکن تعلم جو آپ نہیں تھے جانتے سارا علم دے دیا گیا. یہ تو دلیل علم غیب نبوت کی ہے. حضرات اگر انہوں کوئی دلیل بنائے تو ایدہ جواب بھی دے اندر موجود ہے. علامہ کا سکھایا تجھ کو. حضرات دیگر انبیاء دے بارے فرمایا علمناہو سکھایا ہم نے اس کو پڑھایا ہم نے اپنے نبی کو علم عطا کیا ہم نے اپنے نبی کو. حضرات عقیدہ بنائیے جسے پڑھایا جائے جسے علم پہنچایا جائے جسے سکھایا جائے وہ عالم الغیب نہیں ہو سکتا. عالم الغیب وہ رب ہے جس کو کوئی پڑھانے والا نہیں ہے. اور رب عالم الغیب ہے بولو جدا کوئی استاد
جدا کوئی معلم نہیں، جدا کوئی مربی نہیں، جڑا سارے نبیاں نو پڑھان والا ہے۔ محبوب اسی تانوں پڑھا رہے ہیں، اسی تانوں علم عطا کر رہے ہیں، اور سونیا حضرات میرا دل لگایا جے میں پوچھنا اللہ سونیا اے کیویں پڑھایا؟ اللہ اے مدرسہ کیڑا ہے جتوں پڑھ پڑھ کے نبی بندے نے پے؟ اللہ اے سکول کیڑا ہے جتے نبی داخل ہوندے نے؟ اللہ اے کالج اے یونیورسٹی تے ادارہ کیڑا ہے جتوں نبیاں دیاں سنداں جاری ہوندیاں نے؟ رب کائنات دا انتظام فرمایا ویکھو میرے محبوب دی عمر 40 سال، 40 سالاں تک کسے کالج گئے نہیں، کوئی مدرسہ، کوئی ادارہ، کوئی سکول، کوئی یونیورسٹی، کوئی انسٹیٹیوٹ، کوئی معلم، کوئی مدرس، کوئی مربی، کوئی ٹیچر، کوئی ٹیوٹر زمین تے کوئی نہیں۔ 40 سالاں دی عمر غار حرا دے اندر محبوب اللہ اللہ کر دینے پے، اللہ دی معرفت دے رستے تلاش کر دینے پے۔ قربان جاواں ہن غار حرا دے اندر پاک پیغمبر دی باقاعدہ تعلیم دا آغاز ہون لگے ہے۔ اس تو پہلو تعلیم سی انڈائریکٹ، یعنی اللہ پاک نے غیبی طور تے تعلیم دا انتظام کیتا ہے۔ آج تعلیم شروع ہو رہی ہے بالکل ڈائریکٹ، بلا واسطہ، بلا واسطہ، ڈائریکٹ ایجوکیشن میرے پاک پیغمبر دی تے مقام کیڑا غار حرا۔ پھر میری محبت، میرے جذبات مینوں یہ لگدا ہے غار حرا کلاس روم، کمرہ جماعت، کمرہ جماعت، غار حرا کلاس روم، تعلیم دا ذریعہ کاپیاں، کتاباں، پینسلاں، ربڑ، شارپنر، بستہ، بلیک بورڈ نہیں، تعلیم دا ذریعہ جبریل۔ غار حرا مینوں لگدا ہے تسی میرے نال نہیں، نال ہی ہو، بول دے نہیں جی محبت نہ کہو سبحان ذرا نال نال چلیے۔ غار حرا کلاس روم، تعلیم دا ذریعہ جبریل، شاگرد مصطفیٰ، استاد عرش والا الہ۔ اس تو اونچی تعلیم کدی ہو سکتی؟ 40 سالاں دا محبوب فرمایا اج پڑھ میرے سونیا، اقرا اقرا، ہن پڑھ، اج تو پڑھے گا میں رب پڑھاواں گا، تو شاگرد بنے گا میں استاد بن کے دکھاواں گا۔ اقرا اقرا، پڑھ میرے محبوبہ۔ پاک پیغمبر کار آئے، وجود کم دے پیا، فرمایا خدیجہ زملونی دسرونی، خدیجہ میرے تے کوئی کمبل پا دے، میرے تے کوئی چادر پا دے۔ پاک پیغمبر کم دینے پے، این جی میں بڑی شدید سردی تے خوف تے چہرے دے اتے بڑے ڈر دے آثار۔ محبوب ہویا کی؟ فرمایا خدیجہ میں غار حرا دے اندر اللہ اللہ کرنا سا پیا، ایک ایسی شکل و صورت والا آ گیا زمین تو لے کے آسمان دا خلا او دے وجود نال بھریا، 600 پرا والا آ کے مینوں کہن لگا پڑھ اقرا۔ میں کہیا ما انا بیکارین، مینوں پڑھنا ہوندا ہی نہیں، میں تے اج تک پڑھیا ہی نہیں۔ خدیجہ انہیں مینوں اپنے بازواں چ لے کے دبایا، ایڈے زور دی دبایا، مینوں لگیا میرا دم ہی نکل جائے گا، میرا ساہ ہی بند ہو جائے گا۔ پھر مینوں چھڈ کے کہن لگا اقرا، پڑھ سونے پڑھ۔ میں کیا ما انا بیکارین، میں پھر کیا مینوں تے پڑھنا آوندا ہی نہیں، میں تے اج تک پڑھنے پہ ہی نہیں، پڑھن واسطے کدے گیا ہی نہیں، مینوں پڑھان والا کوئی ہے ہی نہیں، مینوں پڑھنا نہیں آوندا۔ انہیں پھر بازواں چ لے کے دبا کے زور نال کیا ہے، چھڈ کے کیا اقرا بسم ربک الذی خلق۔ جبریل زبانے آڑل کہندے نے میں کدوں کہنا وا اونج پڑھو جویں سارے پڑھ دے نے، میں تے کہنا انج پڑھو جویں تہاڈا رب پڑھانا چاہندا ہے۔ اللہ اپنی قدرت و کمال نال پڑھانا چاہندا ہے۔ بسم ربک الذی خلق، جس اللہ نے پیدا کیتا ہے او دا نام لو، پڑھنا آپ ہی آ جائے گا، او دے نام نال پڑھنا شروع کرو۔ خلق الانسان من علق، جن انسان نو ایک لوتھڑے جو پیدا کیتا ہے، الذی خلق الانسان من علق، اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ سبحان اللہ، قربان جاواں اس رب دے نام نال پڑھو جن انسان نو ایک لوتھڑے جو پیدا کیتے ہیں، انسان نو علم عطا کیتا ہے اور علم عطا کیتا ہے قلم دے نال۔ ہر انسان دا علم ہے قلم والا، ہر انسان دا علم ہے قلم۔ ایک ہے قلم کاف لام میم قلم، ایک ہے کرم
کاف را میم کرم. ہر انسان دا علم قلم والا, ہر فقیہ دا علم قلم والا, ہر مجتہد دا علم قلم والا, ہر امام دا علم قلم والا, ہر محدث محقق مفسر مدبر خطیب تے ادیب دا علم قلم والا. پر گج کے بولو آمنہ دے لال دا علم رب تے کرم والا. یہی تے میرا مسلک ہے. کائنات دے لوگو جڑا علم قلم والا ہے وہ خطا کھا سکتا ہے, جڑا علم قلم والا ہے وہ دے اتے اعتراض ہو سکتا ہے, جڑا علم قلم والا ہے وہ دے نال اختلاف ہو سکتا ہے. پر جڑا علم رب دے کرم والا ہے بولو کدی غلط ہو سکتا. اسی بلا رہے ہیں اس علم وال جڑا رب نے اپنے کرم نال عطا کیتا ہے. محبوب ہے جو میں پڑھاواں گا کدی بھولیں گا ہی نہیں. سانو قریو کا فلا, سانو قریو کا فلا, ہم جو پڑھا رہے ہیں ان قریب پڑھائیں گے, پڑھانے والے ہیں وہ علم کبھی آپ بھول سکیں گے ہی نہیں. سانو قریو کا فلا تنسا, جو میں پڑھا رہا ہوں یہ بھولن والا ہے ہی نہیں. اور محبوب میں وینا جدوں جبریل میرا دتا سبق میرا کلیا سبق دے کے جان دیں تسی اپنی زبان نو تیز تیز ہلان دے اس سبق نو یاد کرنے واسطے. نہیں سونیا تیری زبان دا ایک مقام ہے, تیری زبان تے میں اپنا کلام اپنا بیان جاری کرنا. اس واسطے اس سبق نو یاد کرن لئی اس زبان نو انج تیز تیز حرکت نہ دیو. ولا تحرک بہی لسانک لتعجل بہ ان علینا جمع وقرآن فإذا قرأناه فاتبع قرآن ثم إن علينا بیانا. سبحان اللہ. محبوب اس علم نو انج پنجابی اور رٹا سمجھتے, رٹا لانا رٹا انج تیز تیز زبان ہلا کے یاد کرن دی لوڑ نہیں. ان تواڈے قلب اطہر تے اتارنا بھی ساڈا کام ہے, تواڈے سینے چ جمع کرنا بھی ساڈا کام ہے, تواڈی زبان تے جاری کرنا بھی تواڈا کام ہے, کائنات وچ پھیلانا بھی ہاں ساڈا کام ہے, زبان تے جاری کرنا بھی ساڈا کام ہے, اور پھر اس کلام دے مگر کائنات نو لا دینا بھی ساڈا کام ہے. اینو انج تیز تیز نہ ہلاؤ. اور میں قربان جاواں کی پڑھا ہے, استاد کون اور تعلیم کیا ہے. استاد کون, الرحمن. سبحان اللہ. ہن ویکھن لگ پورا پرا الرحمن. استاد کون ہے, الرحمن. اور تعلیم کیا ہے, علم القرآن خلق الانسان علمہ البیان. رحمان نے پڑھایا قرآن اور سکھایا بیان. یہ ہے آمنہ دے لال دا شان. میں قربان جاواں میرے محبوب دی تعلیم دا انتظام ہو رہا ہے. اس تو اعلیٰ تعلیم کائنات دے اندر کدی ہو سکتی ہے. ہن ذرا دل تے لگا محبت دے نال پڑھایا جا رہا ہے, پوری کائنات دا معلم بنا دیتا گیا. دنیا دیاں نگاہاں دے اندر ان پڑھ هو الذی بعث فی الامیین رسولا, جڑا امیاں دے وچوں امیاں وال نبی بن کے آئے. الذین یتبعون الرسول النبی الامی. نبی الامی, امی دا معنی ہے ان پڑھ. یہ لفظی معنی اے وے پاک پیغمبر واسطے لفظ امی دا معنی اے وے جدا زمین تے استاد ہی کوئی نہیں. امی جڑا زمین والیاں کولوں پڑھیا, جڑا زمین والیاں کولوں پڑھیا ہی نہیں. نبی الامی الذی یجدونہ مکتوباً عندهم فی التورات والانجیل یأمرهم بالمعروف وینہاهم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث وَيَدَعُ عَنْهُمْ إِسْرَهُمْ وَيَدَعُ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ.
سبحان اللہ زندہ باد، اللہ تعالی سلامت رکھے. میں قربان جاواں ایتھے ترجمہ انجدا بندا ہے جدا استاد اللہ ہوئے، جدا استاد اللہ ہوئے وہ پھر کائنات دا معلم بندا ہے. نبی امی سی، امی دنیا دی نگاہاں چ ان پڑھ، جدا معلم نہیں، جدا کوئی استاد نہیں، جدے کول دنیا دی نظام تعلیم دی ڈگری نہیں، کوئی سند نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، دنیا دی نگاہاں دے اندر امی. فرمایا انما بعثت معلما، اللہ نے مینوں پوری کائنات دا معلم بنا دیتا ہے. جڑا دنیا دی نگاہاں چ امی سی، فرمایا مینوں رب نے خود تعلیم دے کے پوری کائنات دا ہی معلم بنا دیتا ہے. پھر جڑا کائنات دا معلم ہوئے یحل لهم الطیبات، یہ تعلیم ہے. پاک چیزاں نو حلال دسدا پیا، ویحرم علیہم الخبائث، گندیاں چیزاں نو حرام دسی جاندا ہے. اور اگے کیے ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت علیہم. استاد بھی ہے، کائنات دا معلم بھی ہے، اور ہمدرد بھی اتنا بڑا ہے، خیر خواہ بھی اتنا بڑا ہے، لوکاں نو پڑھاندا بھی ہے تے لوکاں دے بوجھ بھی اٹھاندا ہے. وَيَضَعُ عَنْهُمْ إِسْرَهُمْ، انہاں دے پار اٹھان والا، وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ. ہن اگے تعلیم دا اثر فَالَّذِينَ، ہن اگوں شاگرد نے، شاگرد فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. سبحان اللہ، پڑھی جاؤ سبحان اللہ. یہ ڈیوٹی لگی ہے قرآن دی، ہن تھک تے نہیں جے گئے، قرآن پڑھی جاواں، تسی سنی جاؤ تے سنائی جاؤ سبحان اللہ. ہن حضرت قاری صاحب ایتھے ترجمہ انجدا بھی بندا ہے جدا استاد اللہ ہوئے اگوں او دا شاگرد صدیق بندا ہے. جدا استاد اللہ ہوئے او دا شاگرد فاروق بندا ہے. جدا استاد رب ہوئے او دا شاگرد عثمان بندا ہے. جدا استاد رب ہوئے او دا شاگرد حیدر کرار بندا ہے. سیدنا علی المرتضی بندا ہے. جدا استاد اللہ ہوئے او دا شاگرد عبداللہ بن مسعود بندا ہے. ابو ہریرہ بندا ہے رضی اللہ تعالی عنہ. جدا استاد اللہ ہوئے او دا شاگرد ابن عباس بندا ہے. جدا استاد اللہ ہوئے میں قربان جاواں او دا شاگرد ابو عبیدہ بن جراح بندا ہے. او دا شاگرد عبد الرحمن بن عوف بندا ہے. جدا استاد اللہ ہوئے او دے شاگرد بھی اللہ چمکا دیندا ہے. اور پتہ کیں چمکاندا ہے نال آرڈر بھی پورے ہوندے جان. او سارے ہی چمک گئے، سارے ہی بڑے اعلی، سارے ہی عظمتاں شاناں والے، پر انہاں ساریاں وچوں جڑے چار نے رب نے انج چمکا دیتے. خدا خود آپ چمکایا ستارہ چار یاراں دا. سبحان اللہ زندہ باد. اخیر ہو گیا ادوں دے کتھے بیٹھے سو. اللہ تہاڈی محبت قبول فرمائے. خدا خود آپ چمکائے ستارہ چار یاراں دا تاہی مومن لگاندا اے نعرہ چار یاراں دا. اور انہاں چواں نو رب نے محبوب نال جوڑ دیتا ہے. دو سسر بنا دیتے، دو داماد بنا دیتے، دو کملی والے دے سسر بنا دیتے، دو میری سرکار دے داماد بنا دیتے. اللہ نے یہ رشتے جوڑ دیتے. اے دیکھو نا جنجاں جان لگیاں. حضرت قاری صاحب براتاں ٹکن لگیاں. براتاں نبی صدیق دے گھر وچ علی عثمان نبی دے گھر، نبی صدیق دے گھر وچ علی عثمان
نبی دے گھر عمر دے گھر علی دی دھی عمر دے گھر علی دی دھی حضرت شاہ جی رحمت اللہ علیہ زندہ ہوں دے کتاباں دے انبار لگ جان دے برے نو توڑ تک چھڑ کے ہونا اگلا رب کھا کے ہونا رات دینا کتاباں دے اندر عمر دے گھر علی دی دی کئیاں لوکاں صاحب کتاب لا کے کیا ایک کلپ بڑا وائرل ہے وہ کہنا رشتہ بنتا ہی نہیں جوڑ جڑتا ہی نہیں میں کہنا تینوں کی آگے اے جوڑ آج نہیں جڑیا اے رشتہ آج نہیں جڑیا 1450 سال پہلو جڑیا اور رشتہ زمین تے نہیں جڑیا رشتہ عرش برین تو جڑے ہے میں قربان جاواں اور میں کولوں نہیں کہہ رہا او دیاں کتاباں چ لکھے ہے جڑا نہیں مندا عمر دے گھر علی دی دی فروع کافی چ لکھے ہے عمر دے گھر علی دی دی بہار الانوار وچ لکھے ہے عمر دے گھر علی دی دی الاستبصار وچ لکھے ہے عمر دے گھر وہ اصلہ سام کے رکھیا جے نا ماشاءاللہ کہ لوڑ بھی پہ سکتی ہے الاستبصار وچ لکھے ہے عمر دے گھر علی دی دی اور لوگوں بہار الانوار وچ لکھے ہے اور مجالس المومنین وچ لکھے ہے عمر دے گھر علی دی دی مناقب آل ابی طالب وچ لکھے ہے عمر دے گھر علی دی دی تہذیب الاحکام وچ لکھے ہے عمر دے گھر علی دی دی اللہ دی قسم اگر 10 کتب شیعہ دا حوالہ دکھا کے نہ اٹھا جو چور دی صدا اور میری صدا رشتہ جڑ گیا ان رو پیٹ چال ساڑ مار جو جیا کر لیکن چرچا ہمدہ روے گا عمر دے گھر علی دی دی نظارہ چار یاران دا اور چاراں دیاں چار صفتاں چاراں دیاں چار خوبیاں سن دے جاؤ گن دے جاؤ صداقت وچ پہلا عدالت وچ دوجا اور تیجا سخاوت وچ تے چوتھا شجاعت وچ تینے پہ گئے ہو کوئی ڈر فکر بھی ڈر ہے وے انشاءاللہ اللہ دی رحمت دینا تو انہوں پتہ ہے نا بزرگاں نے کہنا لوکی ماندے ہی نہیں راجپوت ہوئے تے مولوی ہوئے لوکی ماندے آندے نے تے جیلان دا مال اے تے تھانیاں کچہریاں دا مال انہاں دا ممبر نال کی تعلق اس واسطے گھبرانا نہیں ادھروں آل رسول نال انشاءاللہ اللہ دی رحمت دے نال اسی ماننے اللہ دی قسمیں ماننے ہاں پر انہوں ماننے جی دے دل وچ توحید دا نور ہے آل رسول ہوئے نبی دا سکا پتر بھی ہوئے نبی دی بستر تے آن والی بیوی بھی ہوئے لیکن دل دے اندر توحید دے نور دی بجائے شرک دیاں میلاں تے کچیلاں تے گندگیاں آ جان اللہ انہوں پیغمبر دی نسبت تو محروم کر دیندہ ہے آل رسول چک کے باہر کٹ دیندہ ہے اور نبیاں دے چاچے ہون تے نبیاں دیاں نام منن تے اللہ ذلیل و رسوا کر کے قرآن اچ انہاں دے انجام بیان کر دوے تے جے حبشے دا کالا غلام آ کے محبوب کائنات دا تابع فرمان بن جائے اللہ کہندے نے اے میرے پاک پیغمبر میں تیرے منن والیاں نو تیری آل بنا دیتا ہے اصل خونی آل اوے روحانی آل اے فرمایا انہاں منن والیاں واسطے سونیاں تیری ذات نو میں سب تو آلہ بنا دیتا ہے اور تیریاں بیویاں نو انہاں منن والیاں دیاں روحانی ماواں بنا دیتا سبحان اللہ قربان جاواں چاراں دیاں چار صفتاں صداقت وچ اوہی محبت چاہی دی جڑی پہلو ملی صداقت وچ عدالت وچ سخاوت وچ شجاعت وچ بھائی عمر کڈا منظر حسین لگ دے کڈا منظر حسین لگ دے پیارا چار یاراں دا رب کائنات نے چمکا دیتے فالذین آمنوا بہ وعزروہ اے میں اگوں شاگرد جدا استاد رب سی او دے شاگرد ویکھو کیویں دے بنے فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون
کائنات نے جو چمکا دیتے پاک پیغمبر دے کولوں تعلیم اور تربیت پان والے شاگردی جنہاں نے پیارے دی کیتی شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سونے دوارے دے بیتی نبی جی دے سونے دوارے تے بیتی نبی دیاں فوجاں کی تاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی سفر حضر نالے مزاراں دے ساتھی او مسجد دے ساتھی تے غاراں دے ساتھی نبی دے یارانو جو مندہ صدا سی او ظالم دیوانہ جہنم نو جاسی جنہوں محبوب دی جماعت نال پیار نہیں گج کے بولو دے کلمے دا کوئی اعتبار نہیں رب کائنات نے ایسے شاگرد بنا دیتے جدا استاد اللہ ہے وہی امام اعظم ہوندہ ہے جدا استاد اللہ ہے وہی مرشد اعظم ہوندہ ہے جدا استاد اللہ ہے وہی راہبر اعظم ہوندہ ہے میں قربان جاواں اس امام والا جو سارے امام قابل احترام نے سارے امام قابل عزت نے سارے امام قابل اطاعت نے قابل محبت نے لیکن قابل اطاعت کلا آمینہ دلال حضرت شاہ القرآن دے ترجمے فرمانا اوے ساڈا نبی امام اماماں دا ساڈا نبی امام اماماں دا اوے میرا نبی امام اماماں دا میور درود سلاماں دا بڑا مل جے اس دے غلاماں دا اوے بڑا مل جے اس دے غلاماں دا میری عید نبی دا چہرہ ہے میرے ویر مسافر سوچ دارا اس جگ تے کو پھیرائے اتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرائے اس محبوب والا جاؤ جدا استاد اللہ ہے اس تو اچھی تعلیم کسے دی نہیں جے اس تو اعلیٰ تربیت کسے دی نہیں جے اس محبوب والا جاؤ اور کدی دعوت فکر دینی اور تساں کیڑا نقص نبی وچ ڈٹھا اور کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نسبت نبیوں توڑی کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نسبت نبیوں توڑی نسبت توڑ محمد والوں تے غیراں دے ول جوڑی ایسا مرشد اور نہیں کوئی اندر دوئی سرائی اور چھڑ پلا اس مرشد والا اے مومن دور نہ جائیں اے مرشد او جس دیاں صفتاں کر دیے ذات الہی اے سب قرآن تعریف نبی دی ہر پارے وڈیائی اور کھولو قرآن تے کیے وچ طٰہٰ تے یاسین مزمل طٰہٰ تے یاسین مزمل اس دیاں نے وڈیائیاں والضحیٰ تے نون مدثر اے صفتاں رب فرمائیاں اللہ انہوں دی قبر نو نور نال منور فرمائے اللہ اپنی رحمت دے نال اج دی ساڈی اس ملاقات نو ساڈی سب دی نجات دا ذریعہ بنائے اے جو محبت دے موتی بکھیرے نے اللہ انہاں موتیاں دی چمک نال ساڈے دلاں دے تہ خانے بھی روشن کر اللہ میرے موقع دیتا تے باقی گلنا پھر سے واقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اے دعا دی درخواست سے قاری صاحب دا دس دیاں پہلوں حضرت قاری عبدالرحمن صاحب شہو پوری حافظہ اللہ تعالیٰ انہوں دا مرکز چونکہ زیر تعمیر ہے تے اج
اچانک وہ جڑے ادارے والے جنہ دے تحت کچھ تعاون ملیا اور بن رہے ہیں انہاں دی میٹنگ سی، انہاں دی کوئی ذاتی بڑی اہم مجبوری بنی. میں خود بھی قاری صاحب دی طبیعت تو بہت اچھی طرح واقف ہاں. قاری صاحب حافظہ اللہ تعالی کدی انہوں نے وعدہ خلافی نہیں کی تھی اور کدی کسی ساتھی نو پریشان نہیں کیتا، بلکہ کئی دفعہ جلسیاں واسطے بڑیاں بڑیاں قربانیاں. قاری صاحب فارغ ہون تے کتے کو خطیب مس ہو جائے تے اگر قاری صاحب فارغ ہون نا تے وہ دوجی گل ہی نہیں کر دے بھائی جی ٹھیک ہے میں آ جانا. اس طرح دی طبیعت ہے. اج انہاں دی جینون ایک حقیقی مجبوری بنی، شرعی عذر ہے، کوئی عرض نہیں. آندے رہندے نے پھر آن گے انشاءاللہ تے قرآن دیاں جھڑیاں لان گے انشاءاللہ اپنے والد گرامی حضرت حافظ محمد عبداللہ صاحب شہوپری رحمۃ اللہ علیہ دی طرح. اللہ تعالیٰ حضرت قاری عبدالرحمان صاحب نو صحت والی سلامتی والی لمبی زندگی عطا فرمائے. اج دی ریکارڈنگ یاسین اسلامک یوٹیوب چینل ہے، محترم بھائی عبداللہ یاسین صاحب انہاں دے کولوں انشاءاللہ مل سکتی یوٹیوب تے. تانوں اے دعاواں دی درخواست میں چاہواں گا حضرت قاری صاحب دعا فرما